جمعہ دا ویلا ہویا اور ظہر دی جدو بیوی آئی ہے اور دی بیوی اہل بیت نال محبت کرن والی ہے جدو بیوی پانی کرن لگی ہے پانی دے اندر کی ویکھ جدو عکس نظر آئے جدو صورت نظر آیا نے تے چہرہ اٹھا کے کہندے تسی کون ہو او بچے چپ کر گئے فرمایا بی بی جاؤ سنو تیرے نال کوئی کم نہ آئی ساڑھے کوئی ہمدردی کرنے والا اتنے موجود نہیں ہے اور ساڑھے کو نہ پوچھ کے اسی کون اور بی بی کہنے لگی رہے بچے میں وعدہ کر دیا اگر تواڈے اوتے کوئی مشکل ویلا آوے گا پہلے میرے تے آوے گا بعد وچ تواڈے تے آوے گا میں تواڈی پوری حفاظت بھی کراں گی ادھر بچے سمجھ گئے کہ اے ساڈی بڑی خیر خواہ ہے اے ساڈی بڑی غلامہ ہے بڑی ساڈے نال پیار کردی پئی ہے بچے جدو تھلے اترے دے کہنے لگے بی بی کی پوچھنا اسی کون ہو جے پوچھنا چاہندی ہے تے پھر سنا لے اسی مدینے دے مسافر اسی مدینے دے مسافر اصلی مسلم دے یتیم ساڈا اسے کوئی خیر خواہ کوئی نہیں اور بی بی نے پھڑ کے سینے نال لا لیا فرمایا پترو مدینے والے محمد دے دوسرے لگ دے آؤ ابھی تسی میرے مہمان میں تواڈی میزبان اور بی بی انہاں بچوں لے کے گھر کے جا کے غسل کرایا انہاں بچوں دے کنگاں سر دے وچ کنگھی کی زلفاں سواریاں اور گرد و غبار والے کپڑے بھگو کے دوبارہ پہنا دیتے سارا دن پیار کرتی رہی ہے جب رات ویلا قریب آ گیا انہاں بچوں کو کھانا کھلا کے کمرے کو سلا دیتا فرمایا بچیوں آج ادھر ٹھہر جاؤ چپ کر کے ٹھہر بار تالا لگا دیتا جب رات ویلا آیا ادھر حارث لعین آیا جب حارث لعین گھر دے اندر آیا تے بیوی کے نو کہنے لگا میں نے کھانا دے بیوی نے کھانا دے دیتا ادھر حضرت امام مسلم دے شہزادے چھوٹے ویر دی آنکھ کھل گئی تے کہنے لگا اماں پانی دے اماں پانی دے بڑے ویر نے پھڑ کے سینے نال لا لیا فرمایا ویرا چپ کر جا آج اتنے کوئی ماں پانی دیون والی کوئی نہیں ویرا چپ کر جا دشمنہ دے گھر لیٹے آئے چپ کر جا ادھر گھٹے ویر بھی آنکھ لگ گئی خواب دے اندر بابا امام مسلم آ گئے فرمایا میرے شہزادے فکر نہ کرو کل تسی بھی میرے مل جانا ہے موت تسی میرے نال آ جانا ہے ہو دیکھو سب کٹھیاں بیٹھ کے پانی پیواں گے ادھر بڑے ویر دی آنکھ کھل گئی چھوٹا دے بھی آنکھ کھل گئی ادھر بیوی حارث پر پوچھتے ہوئے ظالمان سارا دن کتنے گزاریاں آئی وہ ظالم کہنے لگا مسلم دے شہزادہ نو تلاش کرداریاں ادھر عبید اللہ نے اعلان کیتا ہے جب مسلم دے شہزادہ نو گرفتار کر کے لے آئے گا انہوں میں انعام و کرام دے آگا اور بی بی کے لگی وے ظالمان کیوں نہ شہزادہ دا دشمن بن گیا ہے اور ظالمان دولت نشہ دے اندر نبی دے خاندان دا دشمن بن گیا ہے کل قیامت دے اگر سیدہ زہرا تیرے کل پوچھنا ہوئے وہ ظالمہ پھر کی جواب دے گا ادھر بیوی دے شہرہ پسند گلہ پہ کر دے لے ادھر چھوٹے ویر دی آنکھ کھلی ادھر پانی پیا کر رہا ہے بڑے ویر نے سینے نار لا لیا فرمایا ویرا چپ کر جا دشمن دے بیڑے لے دے آئے ادھر بچے دے رومان دی آواز حارث لعین دے کنہ وچ چلی گئی تے بیوی کر پوچھتا ہے بچہ کون ہے رومان دی آواز رکھی دیا آنے تے بیوی کہہ لگے کدھر کوئی ہمسایہ دا بچہ ہی ہوئے گا فرمایا نا اے تے آواز ساڑھے کمرے جو پہی ہوندی ہے ساڑھے گھر بھی جو آواز پہی ہوندی ہے حضرات دیوہ کر ظالم لعین نے تلوار اٹھائی جو دروازے وال گیا ہے بیوی اگے آکے ترلے کر دیوے ظالم انہاں بچیاں شہید نہ کری انہاں بچیاں کا ظلم نہ کری او تاریخ والا لکھی بیٹھے کہ حارث لعین دے سامنے بیوی آ گئی تے واسطے تے ترلے پاندی ہے اس ظالم دنیا دی دولت دا انہاں نے شاہ چڑھ گیا کہ جب تلوار چلائی ہے بیوی دا ایک بعد بھی شہیدی ہو گیا پھر دوسرا بعد بھی شہیدی ہو گیا بیوی لوگ کدی دھپا مار دے کدی مقام مار دے کدی دھکے دینا ہے
دروازہ توڑ کے جب شہزادیاں نے کون پہنچائے تاریخ والا تے بڑے الفاظ لکھ گئی ہیں پر میرے کو الفاظ نہیں بولے جانے بس میں انہاں کہاں گا کہ انہیں شہزادیاں نے کس حال سے جگایا ہوئے گا تے بی بی بڑے ترلے پاندی رہ گئی فرمایا او ظالمان انہاں بچے تے ظلم نہ کری مدینہ والا محمد رسول جاوے گا کل قیامت منہ نہیں لاوے گا پر نبی نے پوچھ لیا اور ظالم کی جواب دینا پر حارث لئین محرانا اس ظالم نو رحمن آیا انہیں شہزادن کو سجدہ انہیں فرال دے کنارے لے کے آیا جدو چھوٹے ویر شہید کران لگ رہے جب بڑا ویر سامنے آ جاندہ ہے کہنے او ظالمان میرے چھوٹے ویر میرے آنکھوں دے سامنے شہید نہ